اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر اسلام دیاں با کمال اور بے مثال لاجواب عظیم 5 عورتاں دا میں ذکر کرنا چاہنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، آقا دی حدیث ہے کہ کائنات دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے کہ جنت دے اندر 4 عورتاں ایسیاں نے جنہاں نو اللہ نے سب تو زیادہ مقام دینا۔ انہاں دے اندر پہلی عورت ہے حضرت اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، دوسری عورت ہے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم، تیسری عورت ہے آسیہ بنت مزاحم یعنی زوجہ فرعون کی بیوی، اور چوتھی عورت ہے مریم بنت عمران۔ یہ 4 عورتاں دے بارے دے اندر حدیث آئی ہے، اور یہ دے اندر 5ویں عورت ہے جدا حدیث چ ذکر نہیں لیکن اللہ نے انہوں بھی جنت چ بڑا مقام دینا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حافظہ قاریہ محدثہ فقیہہ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبوبہ آقا دے باغ دی اندلیبہ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ اسلام دے اندر جتھے اللہ نے مرد نو مقام دیتا ہے اوتھے رب کائنات نے عورتاں نو بھی مقام دیتا ہے۔ اگر مرد بڑے بڑے ولی گزرے نے، نیک گزرے نے، تو بیبیاں بھی ایسیاں اسلام دے اندر گزریاں نے کہ جیڑیاں اپنا دامن نچوڑن تے فرشتے آسمان دے انہاں دے نچڑے ہوئے دامن نہ وضو کر، اتنیاں عظیم بیبیاں۔ اور میں تے قرآن کا مطالعہ کر رہا سا، جتھے اللہ نے مرد دا ذکر کیتا ہے نال عورت دا بھی کیتا ہے۔ اے قرآن دا مقام میں جس پڑھیا سورہ مومن چو رب کائنات نے اعلان کیتا ہے کہ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا سستی چھڑ کے گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اعلان کر دیو۔ فرمایا وَمَنْ عَمِلَ صَالِحًا مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ يُرْزَقُونَ فِيهَا بِغَيْرِ حساب۔ یہ پہلا مقام ہے جتھے اللہ نے کیا ہے نیک عمل کرنے والا مرد ہوئے، نیک عمل کرنے والی عورت ہوئے، نیک عمل کرنے والا مذکر ہوئے یا نیک عمل کرنے والی مؤنث ہوئے۔ فرمایا وہ مومن بھی ہون۔ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اسی انہاں نو جنت دے اندر داخل کر دیاں گے اور بغیر حساب تو اسی انہاں نو رزق دیاں گے۔ آئیے پارہ 14واں نکل آیا ہے، اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثیٰ وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً۔ آقا اللہ فرماندے نے نیک عمل کرنے والا مرد یا عورت او مومن، اللہ فرماندے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً۔ جیڑی عورت نمازاں پڑھ دیئے، نیک عمل کر دیئے، روزے رکھ دیئے، قرآن دیاں تلاوتاں کر دیئے،
مرد کوئی نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، نیک اعمال کردا ہے، اللہ پاک فرماندے نے اسی انہاں دی زندگی نو پاکیزہ زندگی بنا دینے ہاں۔ اج اگے چلیے پنجواں پارہ اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر دے ہو، فرمایا فلوگو وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة ولا يظلمون نقیرا۔ فرمایا نیک عمل کرنے والا مرد عورت وہ مومن ہے، اسی قیامت دے دن انہاں نو جنت چ داخل کر دیاں گے، ولا یظلمون نقیرا، انہاں تے ذرہ برابر بھی ظلم نہیں کیتا جائے گا۔ آئیے ذرا غور کیجئے، ہن میں پہلی عورت دا تذکرہ کرنا چاہنا، انہاں دا نام ہے حضرت بی بی مریم علیہ السلام۔ سپیکر آج ٹھیک نہیں، آواز کوئی دی صحیح نہیں۔ بی بی مریم علیہ السلام، اللہ پاک نے قرآن دے اندر بی بی مریم دا تذکرہ کیتا ہے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، قرآن کی کہہ رہے ہیں وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ۔ اللہ پاک فرماندے نے حضرت مریم علیہ السلام نو اللہ نے کہا مریم ان اللہ، بے شک اللہ نے فرشتے دے ذریعے پیغام بھیجے ہے، اے مریم بے شک اللہ نے تینو چونوی لیا ہے، کائنات دیاں ساریاں عورتاں دے وچوں اللہ نے تینو پاک بھی کر دیتا ہے۔ اے مریم اللہ نے تینو پاک بھی کر دیتا ہے اور پوری کائنات دیاں عورتاں دے اتے اللہ نے تینو فضیلت بھی عطا کر دیتی ہے۔ فرمایا یا مریم، اے مریم اکنوتی فرما بردار بن جا لے رب کے اپنے رب واسطے، وسجدی اور سجدہ بھی انہوں کر، ورکائی مع الراکعین رکوع بھی کرنا ہے، رکوع کرنے والیاں دے نال۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اللہ پاک نے بی بی مریم نو ایک پیغام بھیجے ہے، مریم تے اگے ہی بڑی نیک سن، جدو اللہ نے آسمان تو کیا اے مریم فرما بردار ہو جا، اے مریم اپنے رب نو سجدے تے رکوع کریا کر۔ مریم پھر انیاں نیک ہو گئیاں، اینی لمبی عبادت کر دیاں سن، بی بی مریم دے پیر بھی سوچ جاندے سن، اینی لمبے سجدے رکوع قیام بی بی مریم سجدے لمبے لمبے کر دیاں سن، انہاں دے رکوع بھی لمبے کر دیاں سن۔ اللہ اکبر، قیام بڑا بڑا لمبا، حتیٰ کہ پیر پھٹ جاندے، انہیں لمبے لمبے رکوع کر دیاں۔ اللہ پاک نے بی بی مریم نو پوری کائنات دے وچوں بڑا مقام عطا کیتا۔ آئیے ذرا پارا 16واں نکل آیا ہے، میں حضرت مریم دا تذکرہ انتہائی مبصر انداز دے اندر کرنا چاہنا۔ حضرت مریم، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، پھر کہہ دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنْتَ تَقِيًّا۔ حضرت مریم دا ذکر میرے محبوب کر دے ہونا، آسا مریم دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر کر دیتا
ہے اذ انتبذت من اہلیہا مکانا شرقیہ بیت المقدس فلسطین دے اندر او دے شرقی کنارے وال حضرت بی بی مریم علیہ السلام اس طرح کر کے کپڑے دھو رہیاں نے حضرت بی بی مریم علیہ السلام اللہ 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 مریم بی بی کپڑے پیاں دھوندیاں نے فاتخذت من دونہم حجابا پردے دے اندر پردہ کیتا ہے اور پردے دے اندر اللہ اللہ فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا حضرت جبریل آ جاندے نے بشریت دا لبادہ اوڑ کے بی بی مریم دے سامنے آئے تے بی بی مریم آندی ہے وے تو کون ہے اللہ والیا اچانک میرے سامنے آ گیا ہے تینوں پتہ ہے میں با پردہ بی بیاں اور میں انتہائی نیک ہاں اللہ اللہ تے نالی بی بی مریم آندیاں نے قالت انی اعوذ بالرحمن وے اللہ والیا میں تیرے نو ویکھ کے نا جبریل وانیاں نے میں پناہ منگنیاں اپنے رب دے نال تیرے کولوں جدو بی بی مریم نے الفاظ کہے نا تے جبریل کمبل لگ پے جبریل کمبل لگ پے جدو اینی گل کہی تے نال آندیاں نے من کا ان کنت تقیا نال آندیاں نے اللہ مینوں اے دے کولوں بچا لے اللہ اکبر کبیرہ حضرت بی بی مریم نے جبریل نو ویکھیا تے اللہ دے نام نہ پناہ منگنا شروع کر دیتی اللہ اکبر تے جبریل کی آندے نے بی بی پریشان نہ ہو قال انما انا رسول ربک لہذا لک غلاما زکیہ فرمایا بی بی مریم میں عام انسان نہیں میں تے اللہ دا فرشتہ جبریل اللہ اکبر تے جدو اینی گل کہی کہ میں فرشتہ جبریل تے بی بی مریم کی آندیاں نے اللہ اکبر کبیرہ بی بی مریم بڑے اچھے انداز دے اندر جدو نہ سنیا اللہ اکبر کبیرہ تے مریم آندیاں نے وے اللہ والے تو چلا جا میں کلی کاری عورتاں تیرا تک کوئی نہیں لیکن جدو دسیا کہ میں جبریل تے بابا ہی سمسام علیہ الرحمہ فرماندے نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں بی بی مریم آندیاں نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگی ہاں رب رحمان دیاں پناواں وی منگیاں اللہ بچاوے میرے تائیں اللہ اکبر پاویں تو نیک تاویں ایتھے کھلونا بی بی مریم آندیاں نے جبریل نو پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا میں کنڈ کر لے میرے تو پیچھے چلا جا پاویں کہندا پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا کہندا جبریل بی بی مریم رونا میں ملک ہاں آدمی نہیں بی بی مریم رونا میں اللہ دا بھیجا ہویا فرشتہ ہاں میرا نام جبریل ہے اللہ اکبر تکیہ دنے میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے انا رسول ربک لہذا لک غلاما زکیہ میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے تے دے جاواں پتر پاک اللہ فرمایا ہے آخ دی مریم میں عقد نہ کرایا ہے میں کیویں جناگی بچے تائیں میرا شادی تے ہوئی نہیں نکاح تے ہویا نہیں تے میں کیویں بچے نو جنم دواں گی اللہ اکبر اللہ نے
قرآن پاک کے اندر گل کی تھی، فرمایا لہابا لکے غلامن زکیہ، میرے رب نے بھیجیا ہے، میں تینوں پتر دینا چاہنا وا، اللہ تینوں بیٹا دینا چاہتے نے، اللہ اللہ کہ ہن جبریل کھڑے نے، ادھر میرے ال ویکھو، چولی نو پھوک ماری تا جبریل نے بی بی مریم دی چولی چ نا جبریل نے کھلوتی پھوک مار دیتی، اللہ چولی نو پھوک ماری تا جبریل نے مریم نو حمل دیتا، تا رب جلیل نے پیٹ پیداش پائی عیسیٰ جمیل نے، قدرت دا انت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے بھائیو بس جنم دا وقت اسے ویلے ہی آ گیا، درد مائی نو ول کھجی دے ہو گیا، جو پجی اتوں بس موڈی بکایا، پاؤں دی جفا او دے تائیں۔ حضرت بی بی مریم اسے ٹائم ہی جنم دا وقت آ جاندا ہے، اللہ اللہ تے کی آندے نے اللہ یہ کی ہون لگا ہے، فرمایا آواز آندی ہے، حضرت بی بی مریم کی آندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا، اللہ کیویں بچہ ہوئے گا، مینوں کسے مرد نے چھویا تے ہے نہیں، اللہ ایک کی ہوئے گا، میں تے نیکاں دی جائیاں، اللہ میرا باپ بڑا نیک سی، اللہ میرا بھائی ہارون بڑا نیک سی، اللہ یہ کی بنے گا، اتو آواز آؤں دی جبریل کی آندے نے، بی بی مریم کی کہن ڈئی ہے، فرمایا جبریل کیویں پتر ہوئے گا، میرا قد ہویا نہیں، منو کسے بشر نے چھویا نہیں، تے جبریل آندے نے قالا کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ جبریل آندے نے پتہ مینوں بھی کوئی نہیں کی مریم کی لائی ہے کیویں ہوئے گا، پتہ مینوں بھی کوئی نہیں کیویں ہونا ہے، دین والا جانے تے لین والی جان، بولو رب دین تے آئے تے بغیر باپ تو عیسیٰ نو ہی پیدا کر چھڑے، رب پیدا کرتے آئے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر چھڑے، وہ اللہ دینتے آئے تے 120 سال دی عمر چ زکریا نو یحییٰ دے چھڑے، جے نہ دے وے تے دوویں میاں بیوی جوان نے، رپورٹاں بھی ٹھیک نے، ہر چیز ٹھیک ہے، لیکن اولاد کوئی نہیں، انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں، انہوں کوئی پوچھن والا نہیں، اللہ اللہ اللہ۔ قرآن کی کہندہ بیا اللہ دے فیصلے نے، رب نے فیصلہ کر لیا مریم میں تینوں عیسیٰ دے کے ہی رہے، یہ میرے فیصلے، امرم مقضیہ، فحملتہ فانتبذت بہ مکانا قصیا، جنم دا ویلا ہوندا ہے تے بی بی مریم سامنے کھجور دا تنا ہے، اتوں سکا سارا ہی تنا سکا تے جا کے تنے نو جفا مار لیندیاں نے تے آندیاں کی نے فاجاہا حل مخازو الى جزء النخلا قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا، ہائے افسوس اس تو قبل کہ میں بچے نو جنم دیواں تے میں اس تو پہلے ہی مر جاواں۔ بی بی مریم تنے نو جفا مار کے آندیاں نے اس تو قبل کہ منو موت آ جائے، اللہ اکبر میں بھول جاواں، کائنات منو بھول جائے، اللہ اللہ میں لوکاں نو بھلا دتی جاواں، اور فرشتوں آواز آندی ہے، فرمایا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا، اے مریم ایویں پریشان پئی ہونی ہے، ایویں ہی پریشان پئی ہونی ہے، جدے نہ میں رب ہوواں کائنات چو دی کوئی کانڈ لا ہی نہیں سکدا۔ واہ مریم جتھے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ پاک نے کیا مریم
اپنے نیچے تے ویکھ پانی دا چشمہ اللہ نے جاری کر دیتا ہے. بی بی مریم آدیاں اللہ کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں تے جنوں جفا پایا سکا جیا تن. تے حضرت بابا جی شمشام علیہ رحمہ بڑی کمال دی گل کر دے آندے نے حضرت بی بی مریم نے جدوں بچے نو جنم دا ٹائم آیا آسمان تو آواز آندی ہے وَهُزِّي إِلَيْكَ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا. اے مریم اے جڑا سکا تن ہے اینو ہلائیں گی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں. میریاں قدرتاں دے کرشمے ویکھی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں. تھلے جڑا چشمہ چلدا ہے فرمایا اس چشمے دا فکولی کھجوراں کھا وشربی تے چشمے دا پانی پی وکری اینا تے اپنے عیسیٰ پتر نو ویکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کری جا. سبحان اللہ سبحان اللہ. بی بی مریم ایویں پریشان ہون گئی ہے وَهُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا. اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے انہا شاید دا ڈرامہ بھی مٹھا ہے. بچے نو جنم دیتا ہے بچے نو گودی چک لیا اللہ پاک نے فرماندے نے کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اپنے عیسیٰ نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا. اللہ تے مسئلہ حل ہو گیا ہے. ہن بچہ چک کے جدوں میں بیت المقدس ول جاواں گی اے لوگ مینوں کی کہن گے اے تے کہن گے تیرا باپ بڑا نیک سی نی ہارون دیے پینے تیرا بھرا بڑا نیک سی تو آپ بڑی نیک سے تے اے کی نیر مارے آئی. اللہ اللہ بچہ گودی چک کے مریم جا آئی ہے گھر نو پوری قوم بیٹھی پا بٹھی سگوا کزیا نیکاں دی جائی ہرون دیے پینے نی بی بی لقد جیتے شیئن مریا. تو کیا مریم نو بولی نہ کسے سنگ تو ایسی بلاواں گے فی المہدی عیسیٰ سبیہ. تا اشارہ کیتا ماں نے بولے عیسیٰ. ذرا غور کیجئے جدو حضرت بی بی مریم لے کے آؤں دیاں نے اللہ اللہ تے جڑے بستی والے نے پنڈ والے نے انہوں نے کیا مریم ہے کی نیر مارے آئی اب بچہ کتھوں لے کے آئی ہیں اللہ اللہ تے قرآن کی آندہ پیا فَقُولِي انی نظرت للرحمن صومن. اے مریم تو چپ دا روزہ رکھ لے. اللہ پھر کی ہوئے گا فرمایا چپ دا روزہ تو رکھ لے دے دودھ پیندے عیسیٰ نو اسی بلا دیاں گے. سبحان اللہ. چپ دا روزہ رکھ لے. بی بی مریم نے چپ دا روزہ رکھ لیا تے بول دیاں ہی نہیں. قرآن کی اندر فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا. تو آج گل نہیں کرنی تے میری قدرت دے پھر ویکھی کرش میں یا اخت ہارون ما کان ابو کی مرا سوء وما کانت امو کے بغیا. کہن لگے ہارون دیے بہنے تیرا باپ بڑا نیک سی تیرا بھرا بڑا نیک سی تے بچہ کدا اٹھا کے لائیں فآتت بھی قومہا تحملہو. اے بچہ کدا اٹھا کے لائیں قالو یا مریم
قالو یا مریم لقد جئت شیئا فریا، بی بی مریم علیہ السلام نے جدو گلاں سنیاں تے بول دیاں نہیں، اللہ نے کیا چپ دا روزہ رکھنا ہے، کسے نہ گل نہیں کرنی، تے بی بی آندیاں نے فاشارت الیہ، جدو اے تیرنا کلام کرن، جدو اینا سارا کچھ قوم والے بک لیا ہے، بی بی مریم نہ ساری بکواس کر لئی ہے، تے فاشارت الیہ، ایسرا کر کے اشارہ کر دیا نے حضرت عیسیٰ وال، تے قوم والے اندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا، نی مریم سانو پاگل بنانی ہے، کدی دودھ پیندے بچیاں وی گلاں کیتیاں نے، تے رب بلانتے آئے، بولو جریج ولی تے الزام لگتا ہے، ماں آئیے 3 دفعہ آواز دیتی ہے، جریج اپنی کلی تے اندر اللہ دی عبادت پہ کر دینے، تے جواب نہیں دیتا، تے ماں نے کیا وے جریج تینو اس وقت تک موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھے۔ ایک بی بی دے گھر بچہ پیدا ہوندا ہے، حدیث بخاری دی ہے، تے انہوں پوچھا جاندہ بی بی یہ بچہ کی دائی، او جڑا کلی پا کے جریج بیٹھا ہے او دا بچہ ہے، لوکی آؤندے نے جریج دی کلی ٹھا دیندے نے، حضرت جریج نو مارنا شروع کر دیندے نے، تھوڑی دیر بعد جریج آندے نے، ٹھہر جاؤ منو میری ماں دی بد دعا لگ گئی ہے، اور میرے دوستو ماں دیاں بد دعا نہ لیا کرو، انہاں ماں دیاں خدمتاں کریا کرو، رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن، تیری کلی اماں بڑری اماں ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالو تیری بڑری ماں دی دعا پہلے قبول کر لیندے نے۔ جریج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے، میں ماں نو جواب نہیں دیتا، عبادت چ لگیا رہا ہاں، آقا فرماندے نے او تسی نماز پڑھ دے ہو وہ نفلی، تے تھوڑی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر، فرمایا اس بچے نو لے کے آؤ، ماں کو معافی منگی، بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے، اور بچہ دس تیرا باپ کیڑا ہے، تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں، میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے۔ نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا ہے، ایتھے الزام آیا بی بی مریم نے، انہاں اشارہ کیتا ہے تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا، اے بچے کیویں کلام کردے نے، سانو بیوقوف بنانی ہے مریم، کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے، عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ باج پیوی، پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے۔ حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے، پتہ کیا آندے نے قال انی عبداللہ، یہ نہیں کیا کہ میں اللہ دا بیٹا ہوں، یہ نہیں آکھیا کی کیا میں اللہ دا، بولیے بولیے اللہ دا بندہ ہوں، قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے مینوں ماں دے پیٹ چی انجیل سکھا کے بھیج دی تھی، سبحان اللہ، تے میں نبی بھی ہاں۔ جدو اللہ نے کیا سی عیسیٰ بول، ماں دی صفائی پیش کرتے، حضرت عیسیٰ دی ادھر کنے دن سن، ایک دن یا دو دوسرے دن دے سن، اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ چی نبوت عطا کر دی تھی،
سبحان اللہ. تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں, اللہ نے مینوں انجیل بھی سکھائی ہے, مینوں نبوت بھی عطا کیتی ہے, تے میں وجعلنی مبارکن میں بابرکت بن کے آیا. اللہ نے میرے وجود نو بابرکت بنایا. تمہیں پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے. تفسیر معالم تنزیل تے لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کوڑ زدہ بندہ ہوتا سی نا وہ جسم کے ہاتھ پھیرتے سن, اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیں. کنے کو بندیاں نو 50,000 بندے نو ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ دی بیماری کو شفا یاب کر. ذرا غور کیجیے, قبر تے جاندے سن بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور تو دے پھوک مارتے سن, پرندہ مٹی دا بنا کے وہ دے نبی عیسیٰ نے پھوک مارنی, انہیں اڑنا شروع کر دیا. اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کی تھے. سبحان اللہ. اے ذرا غور کیجئے, بی بی مریم تے نال کی آندے نے وَبَرًّا بِوَالِدَتِي, نبی عیسیٰ آندے نے اللہ نے منو وصیت کیتی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکات بھی. بولے آجے ہن جیڑا عیسائی نماز نہیں پڑھدا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں, جیڑا عیسائی زکات نہیں دیندا یہ دا مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی تے زکات بھی سی. وَبَرًّا بِوَالِدَتِي, حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا, تے سخت نہیں سن نبی عیسیٰ, نرم بڑے سن, سختی نہیں سن کر دے. آئیے بی بی مریم دا واقعہ اس تو اگے چلا. حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی, بولیا جے بولیا جے, رضی اللہ تعالی عنہا. اماں جی ختیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت ختیجۃ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا. اور قریش دے عرب دے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت ختیجہ نہ ساڈا نکاح ہو. حضرت اماں جی ختیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور 2ویں خامد فوت ہو گئے. اماں جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے. میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اماں ختیجہ انیاں متاثر ہوئیاں. انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نو بھیج دیتا. اماں ختیجہ دی عمر 40 سال ہے, میرے پیغمبر دی عمر 25 سال ہے. آقا علیہ السلام فرماندے نے ختیجہ دے نال نکاح دا وقت آیا ہے. فرمایا ختیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے, میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا, تو میرے نہ لڑے گی. عورتاں نوں طبی طور تے پیسے نہ بڑا پیار ہوندا ہے. کنی کو دولت سی بی بی ختیجۃ الکبریٰ دے خیمیاں دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن. ذرا غور کیجئے, آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا. کیوں اللہ دے رسول؟ میں تیرا مال خرچ کراں گا, تو میرے نہ لڑے گی. اماں جی فرماندیاں نے سونیا جدن تھانوں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے مال تھوڑے ناویں لا کے بھیجیا سی. مال بھی تھوڑا ختیجہ بھی تھوڑی. اور میں اماں ختیجہ نے نا لونڈیاں رکھیاں کام کرن واسطے, نوکرانیاں رکھیاں. جدن آقا دے نکاح چاہیاں ساریاں لونڈیاں آزاد کر دیتیاں, نوکرانیاں بھی چھڑ دیتیاں, سارے نو چھٹی کرا دیتی. فرمایا کیوں؟ پیغمبر دا کھانا ختیجہ خود پکا کے محمد نو کھوائے گا. پھر نبی علیہ السلام چول چ نا پھوکا مار دے ہوندے سن تے اماں ختیجہ روٹی پکاندی ہوندی سی. سبحان. تے پتہ
جدو پہلی وحی آئی او غار حرا مکے تو کنا بار اما ختیجہ نے کرو کھانا پکانا تے لے کے نا تے غار حرا دے اندر نبی علیہ السلام دے پیچھے جا سبحان اللہ. تے ایک دن نا اما ختیجہ کھانا لے کے آ رہی نے تے آسمان تو جبریل آ گئے عرش دے رب نو جلال آ گیا فرمایا جبریل جا جا کے ختیجہ نو میرا سلام دے دے. جبریل آندے نے ختیجہ نو اللہ دا سلام دیندے نے تے نال کی آندے نے سونیا ختیجہ نو میری طرفوں بھی سلام پیش کرے آجے. اللہ پاک فرماندے نے تو میرے محبوب دی خدمت گزار بیوی ہے اسی جنت دے اندر ایک موتی دا خیمہ تیرے واسطے تیار کر دیتا ہے. ذرا غور کیجئے اس خیمے چ شور بھی نہیں ہوئے گا اس خیمے چ غم بھی نہیں ہوئے گا. پھر جیڑے دلاسے جیڑا ساتھ اما ختیجہ نے میرے محبوب دا دیتا ہے کسے بیوی نہیں دیتا. آپ کی زندگی چ آپ نے پہلے نمبر تے تجھی بیوی کی نہیں. نبی علیہ السلام نو جدو پتھر پیندے اور اولاد بھی اللہ نے نا ختیجہ چو دیتی 2 بیٹے 4 بیٹیاں باقی ایک بیوی چو بیٹا ہویا ابراہیم ماریا قبطیہ چو باقی کسے عورت چو اللہ نے نبی نو اولاد نہیں دیتی. یعنی ختیجہ دی وجہ تو مال بھی دیتا اولاد بھی دیتی پتر بھی دیتے تیاں بھی دیتیاں. سبحان اللہ. تے نبی علیہ السلام نے جدو مشرکین مکہ مار دے سن روڑے مارنے زخمی ہونا تے آپ کدھر ہوندے سن اپنے گھر تے اما ختیجہ تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما. پیغمبر نو زخمانہ چور ویکھنا اپنے سر دی چادر نو جلانا او دی سوال نبی دے زخمہ چ رکھنی تے نال کی کہنا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. میرے محبوبہ اللہ دی قسمیں اللہ تھانو کدی ضائع نہیں کرے گا. اللہ اللہ تسی صلہ رحمیاں کرن والے کما کے لوکاں نو کھوان والے اللہ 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 سونیا محبوبہ تسی غریباں دی مدد کرن والے تسی مہمان نوازیاں کرن والے لوکاں دے بوجھ اٹھان والے سونیا جدے اندر خوبیاں ہون اللہ اونا بندیاں نو کدی ضائع کردا ہی نہیں. نبی علیہ السلام فرماندے نے ختیجہ منو حوصلہ دیندی میں پھر دلیر ہوندا پھر مکے دے بازار چ نکل پئی پھر اللہ دی توحید دا اعلان کردا پھر منو لوگ مار دے پھر زخمی ہوندا پھر اپنے گھر والا. نبی علیہ السلام پوری زندگی ختیجہ نو نہیں بولے. میں آج پڑھ رہا سی اما جی عائشہ فرما دیا نے وہ تسی کی ہو بکریاں والی دا ذکر کرتے رہتے ہو. نبی علیہ السلام کو نا غصہ آیا ماں عائشہ کی اس گل سے آپ کی آنکھاں کھول پئی فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. جدو منو کسے نہیں منیا ادو ختیجہ نہیں. ہائے اوے عورتاں دے وچوں سب تو پہلے اما ختیجہ نے منیا تے مرداں دے وچوں سب تو پہلے صدیق نے منیا رضی اللہ تعالی عنہ. تھانوں پتہ ہے جدو بلال کو آزاد کران دا وقت آیا ادو کون آیا؟ ہائے ہائے صدیق نے بلال نو مار پیندی ویکھی اکھاں چو آنسو پیغمبر کو آئے آقا بلال نو مار پہ رہی فرمایا صدیق جاؤ بلال نو کہو ہدولی کہہ لیا فرمایا بلال تیرے آقا دا پیغام ہے ہدولی کہہ لیا. بلال آقا نے صدیق جا کے میرے آقا نو پیغام دے پہ اونچی کہنے دی عادت نہیں سکھائی ہون کہیں دیو کہ ہولی کہہ رہا کر یہ نہیں ہونا. فرمایا اللہ رسول امیہ بلال کو بڑا مار ہے. فرمایا انہوں پوچھو کنے پیسے لائے گا؟ امیہ کہندہ ابو بکر تیرے کو اداس نامی غلام ہے وہ غلام منو دے دے
تے نال 1 کلو سونا دے تے تیرا میرا سودا پکے. ابو بکر آندے نے ٹھیک ہے. امیہ ایک گل سن کے ہس پیا. آندا ابو بکر میں سنیا سی تو عقل مانتے بڑا ہے, کھریاں دے سودے کھوٹیاں نہ کرن دے ہیں. ابو بکر آندے نے امیہ تینوں کی پتہ ہے بلال دی عظمت کی ہے. میرے ابو بکر سودا کر کے گھر آ جاندے نے. حضرت اما جی ختیجہ الکبریٰ میرے پیغمبر کو بیٹھیاں نے. آقا فرماندے نے بلال دا سودا کر آیا. ابو بکر جی اللہ دے رسول میں سودا کر آیا ہاں. جدو اینی گل کہی سودا کیویں کر کے آیا ہے, میں اپنا غلام اداس دینا ہے تے نال 1 کلو سونا دینا ہے. ابو بکر دے بھی حالات ادوں بڑے ماڑے سن. سونیا محبوبہ غلام تے دے دیاں گا پر کلو سونا کتھوں دیاں. اما جی ختیجہ نے سنیا تے فرماندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی, غلام تو دے دے کلو سونا میں دے دینی. ذرا غور کرو نا, اما ختیجہ دیا کنیاں قربانی. پوری زندگی میرے پیغمبر نے 13 بیویاں کی تھیں, لیکن ختیجہ ختیجہ ہی کر دے ٹر گئے. 25-26 سال دار صاحب گزارے, 25-26, اور اتنی عقل مند دنا بی بی کائنات کوئی نہیں. اور میں آج پڑھ رہا سا حضرت ختیجہ الکبریٰ دے موضوع تے کتاب لکھی ہے مولانا عبد المالک مجاہد صاحب. پوری زندگی اتنی مالدار عورت دے ہون دے باوجود کدی پیغمبر دی آنکھ جاک پا کے گل نہیں. بیبیوں اپنے خامن کے سامنے کھلو کے اچھی اچھی بولنے والی ہو. اما ختیجہ دی سیرت پر غور کرو. ہائے ہائے کدی اچھی نہیں بولی. 26 سال کے عرصے کدی ختیجہ نے پیغمبر نہ بدتمیزی نہیں کی. ہائے ہائے یہ اما ختیجہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر دے نکاح سب تو پہلے ختیجہ فوت ہوئی ہیں, اس تو بعد ایک دوجی عورت نبی دے نکاح چاہیے دا نام ہے حضرت سودا بنت زما. نبی دے نکاح پھرے آئی. تیسرے نمبر تے میرے پیغمبر دے نکاح چاہیے ہائے کون, حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آقا ایک دن بیٹھے نے, ابو بکر میرا دل کرتا ہے کہ عائشہ کا رشتہ تو مینوں دے. اجے نبی نے زبان چو گل کہی عرش دے رب نو جلال آیا. ایک رومال کے اندر تصویر لا کے جبریل آیا. ہائے ہائے جبریل تصویر رومال میں فی ثلاثۃ لیال 3 راتاں. آقا فرماندے نے عائشہ 3 دن جبریل تیری تصویر میرے رومال دے اندر لپیٹ کے لے آندا رہا. میں رومال کھولنا سا او تو ہنی سے تے نال آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ. سونیا تیری عائشہ دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی. 3 دن جبریل آندا رہا. میرے آقا فرماندے جبریل نے تو کیا نا عائشہ تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی. آقا فرماندے نے زوجتی عائشہ تو فی زوجتی فرمایا زوجتی عائشہ تو فی الجنہ. فرمایا لوگو عائشہ جیڑی ہے یہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی. سبحان اللہ سبحان اللہ. جنت بھی نبی دی بیوی تے دنیا تے آخرت بھی نبی دی بیوی. ہن جدا انتخاب رب نے کیتا ہے ظالماں نو گالاں کڈنے. تیری میری بیٹی دا رشتہ کو نائی کرے, موچی کرے, ایم پی اے کرے, ایم این اے کرے, چودھری کرے, نمبردار کرے, ڈیرے دار کرے, کوئی بہت بڑا افسر کرے,
لیکن وہ تیری بیٹی بڑی مقدرہ والی ہے تے جدی بیٹی دا رشتہ عرش والا خدا خود کرے انہوں گالیاں دینا بولیے ماں عائشہ تیری عظمت تو بھی جگوار آقا فرماندے نے عائشہ نو عورتاں تے ایویں فضیلت ہے جویں شرید نو سارے کھانے تے فضیلت شرید سمجھتے گوشت دا شوربہ ہوئے وچ ٹکڑے کٹ کے سٹی دینے نا تو ٹکڑیاں نو کچھ دیر رہن دیو تو پھر وچ شوربے وچ گل جاندے نے اینو شرید کیا جاتا ہے سبحان ایک دن نا اماں جی عائشہ بیٹھیاں نے چاہدیاں نے اللہ کے رسول میرے واسطے کوئی دعا ہی کر دیو آقا نے ہاتھ چکے اللہ میری عائشہ دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے ظاہر بھی پوشیدہ بھی گناہ معاف کر دے اما جی عائشہ نے جدو دعا سنی تے خوشی دے نال اپنا سر جیڑا ہے میرے پیغمبر دی گوچ رکھ دیندیاں نے آقا علیہ السلام کہندے نے عائشہ ہن تو راضی ہو گئی ہے میں تیرے واسطے دعا کیتی ہے اما جی فرماندیاں نے سونیا محبوبہ میں راضی کیوں نہ ہوواں جنوں اللہ پاک نے پوری کائنات دا سردار ہی دے چھڈیا ہے اور دعاواں تسی کرو تے میں راضی نہ ہوواں اگلی گل سن لو آقا فرماندے نے عائشہ اے جڑی دعا میں تیرے واسطے تیرے قائم تے کیتی ہے میں یہی دعا اپنی امت دے ہر فرد واسطے بھی کرنا وا تھانوں پتہ ہے ایک سفر دا واقعہ ہے میں آخری گل کراں حضرت فاطمہ الزہرا دا تذکرہ کراں سفر دا واقعہ ہے میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سفر دے اندر میرے پیغمبر دے نال نے رستے دے اندر ایک خیمہ لگا ہے جگہ دے پیر نے اماں عائشہ دی گود دے اندر سر رکھیا ہے ایک ہار سونے دا لیا حضرت اسماء بنت ابی بکر دے کولوں اپنی پین دے کولوں ہدارا لین لے کے ہار گئیاں سفر دے اندر جانا سی سونے دا ہار اسماء دے کولوں للیا وہ ہار گم ہو گیا صحابہ لب دے نے لب دا نہیں ادھروں نماز دا ٹائم جان دیا اللہ اللہ پانی بھی کوئی نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سر رکھ کے اماں عائشہ دی گود چ ستے نے صحابہ نے آن کے ابو بکر نو کیا ابو بکر یار ہار بھی نہیں لبدا پیا تے پانی بھی کوئی نہیں ہن کی کرنا چاہیے ابو بکر نو غصہ آیا تے آن کے نا ابو بکر نے ماں عائشہ دی وکھی دے وچ ہوج ماری تے جدوں تو نبی دے نال ہونی ہے تو پریشان کر دینی ہے تیرا ہار ہی گواچیا رہندا ہے ادھروں نماز جان رہی ہے ادھروں صدیق نے ہوج ماری عرش تے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ ابو بکر ہے پر عائشہ نو ہوج مارنی مینوں چنگی نہیں لگی اما جی عائشہ فرماندی ہے مجھے تکلیف تو ہوئی لیکن میں ہلی نہ کہ اللہ کے رسول دی نیندر ہی خراب نہ ہو جائے ادھروں حج وگی آسمان تو قرآن آیا میرے محبوب جی عائشہ واسطے پریشانی ہوندی ہے تو امت واسطے آسانی ہوندی آج تو بعد میں تیمم تیری امت نو دے چھڑیا اگر پانی نہیں ملتا اگر بندے دے فرضی غسل بھی ہے پھر بھی تو ہی تیمم کر لو نماز پڑھ لو قبول میں کر لوں گا مٹی دے ہاتھ مارو اس طرح دو ہاتھاں دے مارو ادھر منہ دے مارو تیمم ہو گیا کتنی آسانی آقا فرماتے نے عائشہ تیرے تے پریشانی ہوندی ہے میری امت واسطے آسانی پیدا ہو جائے اوے تیمم تے اترن دا سبب بھی ماں عائشہ بنی جدو منافقین مدینہ نے اماں عائشہ تے الزام لایا ہائے دیکھ لو نبی جرائج دی واری آئی دودھ پیندا بچہ بولے نبی یوسف دی واری آئی دودھ پیندا بچہ بولے بی بی مریم دی واری آئی دودھ پیندا بچہ بولے جدو میری تیری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولے پھر اللہ نے قرآن دیا کنیاں آیتاں نازل کی تھیں 18 سورہ نور ہی نازل کر دیتا ہن میرے کو ٹائم نہیں ٹائم اینڈ تے نہیں تے میں آیتاں پڑھ کے سنا سبحانک ھذا بہتان عمر تیرا میری عائشہ دے بارے کی خیال سونیا تھوڑا نکاح کنے کیتا ہے اللہ نے سونیا کدی نہیں ہوندا تسی پاک ہو بیوی نپاک ہو دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت کیویں ہوندے گا
سبحانک ھذا بہتان عظیم۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2200 احادیث دیاں حافظ نے، جیڑا مسئلہ صحابہ دے نے پھسدا سی اما عائشہ دے کول اونے سا، ماں جی عائشہ نبی دی حدیث سنا دیا، ساڈا مسئلہ حل ہو جاندا۔ نبی دے جننے تنہائی دے مسائل نے پابندی لائی شریعت سے، کوئی عورت اپنی خامد دی تنہائی بیان نہ کرے، کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے، شریعت نے پابندی لگائی ہے، گناہ۔ لیکن میرے پیغمبر نے نبی دی میرے اما عائشہ نے نبی دی جلوت بھی بیان کی تھی، نبی دی خلوت بھی بیان کی تھی۔ کیوں؟ پتہ ہے نبی دا جلوت بھی دین ہے، نبی دی خلوت بھی دین ہے۔ جڑے خلوت دے مسائل نے نا انہاں ساری دی احادیث دی راوی اما عائشہ نے۔ نبی علیہ السلام غسل کیویں کردے سن، میں تے اللہ دے رسول درمیان چ ٹپ پیا ہوندا جی، دوویں جنے مل کے غسل کرنے سن، خامد تے بیوی دوویں جنے اکٹھے غسل کر سکدے نے۔ راوی کون؟ ماں جی عائشہ۔ عورت دے قریب خامد جائے کیڑی دعا پڑھے؟ راوی ماں عائشہ۔ میں کیڑے کیڑے مسائل امی عائشہ تو بیان کروں، اس واسطے محدثہ، فقیہہ، قاریہ، راکعہ، ساجدہ، محدثہ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، اما جی آسیہ فرعون دی بیوی، کلمہ پڑھ لیا، فرعون آندا کلمہ چھڑ دے۔ آسیہ نرم بڑی سی تے فرعون جڑا ہی سخت بڑا سی۔ ہن خاوند اگر نرم ہوئے تے بیوی گرم ہوئے گزارا ہو جاندا نا، وہ بول دے نہیں۔ جے خاوند بھی گرم تے بیوی بھی گرم، جتھے تارا گرم ہو تے ٹھا ٹھا ہی ہونا۔ ایک دعا چو ایک بندے نو تے نرم ہونا چاہیے۔ اما جی آسیہ نرم بڑی ہے۔ فرعون آندا ہے آسیہ تینوں کی نیر وج گیا ہے، ایوے محلات نے، چہل پہلے، نوکر چاکر نے، شہانہ لباس، تینوں کی نیر وج گیا ہے۔ بی بی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلات نو کی کراں جنہ دے وچوں اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی۔ اس ظالم نے بی بی مریم دے جسم چ کل ٹھوک دیتے، کپڑے اتار کے انہوں تپے لٹا دیتا ہے، جسم چ کل ٹھوک دیتے میں۔ اے شہانہ زندگی بسر کرن والی، فرعون دیاں خدمتاں کرن والی، انتہائی نیک عورت سی۔ انہیں کدی کفر دے دور دے اندر بھی اللہ دی ذات نہ شرک نہیں سی کیتا۔ حضرت موسیٰ نو پالن والی بھی بی بی آسیہ نے، سبحان اللہ۔ ہے تین بیبیاں نے، حضرت اما جی ختیجۃ الکبریٰ نے میرے پیغمبر علیہ السلام دا ساتھ دیتا ہے۔ انہاں وقتاں چ جدوں میرے نبی غریب بڑے سن، حضرت مریم نے بھی ایک نبی نو پالے ہے جدا نا عیسیٰ ہے۔ حضرت موسیٰ نو بی بی آسیہ نے پالے ہے۔ شروع دے اتوں ہی وہ صندوق فرعون دے محلات دے نال آن کے ٹکرایا ہے، اس بچے نو رکھ لیا ہے۔ یہ دی کفالت نبی موسیٰ دی بی بی آسیہ نے کیتی ہے، کلمہ پڑھ لیا ہے۔ اس ظالم نے کل ٹھوک دیتے نے۔ قرآن کہندا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ آسمان والتے آنے پتہ کیا دینے اللہ ہن اخیر ہو گئی ہے، اللہ محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی۔ اتو آواز ہوندی ہے آسیہ تیری زبان نالو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے۔ قیامت دا دن ہوئے گا، انہوں شہانہ لباس پہنا کے بی بی آسیہ نو فرشتے وی وی آئی پی پروٹوکول دے کے انہوں جنت دی طرف لے جا رہے ہونگے۔ دوسرے پاسے دو بی بیاں نے، ایک نبی نوح دی بیوی ہے تے ایک لوط دی بیوی ہے۔ انہوں نے سنگلا چ جگڑے ہے، فرشتے انہوں نے جہنم نو لے کے جا رہے ہیں۔ یہ اللہ دیاں تقسیمہ نے لوگو فرعون دی بیوی قیامت دے دن جنت چ جائے گی، نبی نوح تے لوط دیاں بیویاں قیامت نو جہنم چ جان گی۔
حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، ذرا غور کیجئے فاطمہ کون ہے جنہیں بارے چاکا نے فرمایا سی فاطمہ بذات منی فمن اغضبها فقد اغضبنی، اور فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں اینو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے۔ اللہ اگر میں پڑھ رہا سا فاطمہ دی عظمت تے نا جنیاں حدیثاں نے انہاں دی راوی اما جی عائشہ ہے۔ ایک دن نا آخری بات سن لو میں بات مکاواں، حضرت علی نے فاطمہ میں ابو جہل دی بیٹی نے نا شادی کرنا چاہتا، فاطمہ ناراض ہو کے آ گئیاں، اگے اثر ویلے نا فاطمہ چلیاں جاندیاں سن تے اج نہ گئیاں۔ فاطمہ کی گل ہے اج تو گئی نہیں، مغرب ہو گئی ہے۔ ابا جی میں نہیں جانا، فرمایا کیوں؟ اے علی آندا ہے میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہتا، تے بیٹی نو کی کیا؟ فرمایا بیٹی اگر آج رات ہی تینوں موت آ گئی نا تو علی نہ ناراض ہو کے آئی ہے، محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھانا۔ تے اسی کڑیاں نو کی آنے ہیں تینوں ایک گل کرے نو 5 اگوں سنانیاں، لے تیرے بھرا ایڈے ایڈے وڈے ڈشکرے کادے واسطے نے بولتے نہیں، یہ بہنوئیاں نو کٹن واسطے ہی نے، اسی تے آنے ہیں نا، لیکن پیغمبر فرما رہے ہیں فاطمہ علی نہ ناراض ہو کے آئی ہے، ایسے حالت تینوں موت آ جائے محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا۔ حضرت علی واسطے نکلے، علی مسجد نبوی دے سین چ لمبے پے نے، کہندے نے قوم یا ابا تراب، ابو تراب اٹھ وئی کیا نا ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے، محمد دی دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی۔ تے نال کی فرمایا فاطمہ تو بذات منی، اوے علی سن لے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فمن اغضبها فقد اغضبنی، جنہیں فاطمہ نو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے۔ اگے تجھی روایت فَإِنَّمَا هِيَ بِذَاتٌ مِّنِّي يُرِيبُنِي مَا أَرَابَهَا وَيُوزِينِي مَا آزَاهَا، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جس چیز دے نال جس چیز تو فاطمہ نو کسے نے پریشانی پہنچائی اسی چیز تو منو پریشانی آئے گی۔ مراد کی جنہیں میری فاطمہ نو پریشان کیتا ہے انہیں منو محمد نو پریشان کیتا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ، فاطمہ جیڑی سی دوجی روایت پھر آج جو تحسین پیش کر دیا نے حضرت فاطمہ الزہرا دا نشست و برخاست، عادات، خسائل، طرز گفتگو، حضرت فاطمہ دا چلنا، یہ سارا کچھ اماں جی عائشہ فرما دیا نے آپ دے اپنے ابے محمد رسول اللہ نہ ملتا جدو فاطمہ گفتگو کر دیا ہمیں لگتا سی محمد رسول اللہ خود ہی گفتگو کر رہے۔ سبحان سبحان اللہ سبحان اللہ۔ کبھی بھی امت محمدیہ دے وچوں فاطمہ تو بڑھ کے میں نبی علیہ السلام نا راست گو کائنات کسے نو نہیں ویکھیا جنہ فاطمہ تو زہرا نے۔ اور تھانوں پتہ ہے پوری زندگی کدی علی کو مطالبہ نہیں کیتا بیبیو ساڈے دے سول بوٹ ہی نہیں نہ مکدے، اینے سول لیا دے تے انیاں جُتیاں لیا دے پوری زندگی۔ ایک دن علی آندے نے فاطمہ تو میرے کو منگدی کچھ نہیں، کدی مطالبہ نہیں کیتا۔ فاطمہ رو پئیاں، فرمایا علی جدوں اللہ دے رسول میرے ابو جی نے میرا ہاتھ تھوڑے ہاتھ چ دتا سی نا تے نال انہاں کان چ بھی کیا سی میرا علی بڑا غریب ہی اے دیکھو کسی چیز دا مطالبہ نہ کرے۔ اللہ اکبر۔ میریو ماں بہنوں بیٹیوں تھوڑے واسطے آئیڈیل شخصیت بہارت دی کوئی اداکارہ نہیں، تھوڑے واسطے سب تو آئیڈیل شخصیت کون ہے؟ فاطمہ الزہرا، حضرت اماں جی عائشہ صدیقہ، حضرت بی بی مریم، حضرت اماں جی خدیجہ الکبریٰ، حضرت آسیہ، اے او لوگ نے او بیبیاں نے جنہاں تھوڑے واسطے آئیڈیل نے اور تھوڑے واسطے نمونہ نے۔ اللہ تعالیٰ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دا سچا تابعدار بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔